So you are not from Maulana Bijlighar Sahib Sara. No matter which Allah Pak Pakam Shudir Khushali. No matter which Mata Patanista. We saw a limb I am a little bit of a یاد اسی تکلیفی وی از تکلیف لری کی چه مشکلی وی مشکلی ختمی چه ضرورتی وی از ضرورتی پورا کی پدی اللہ خوشحال ساتھ ہی مزاری روی صفت دے بالکل خدا دے بندگان رو پکار رات دے داری روی صفت دے اللہ پاک نے ماں کی او بیا تاس کرو مسلمانان کی دا صفت پیدا کی چه مونږ دے اللہ دے بندگان کارشو او زاوی دفیدی سوچو او که زاوی سے تکلیفی مشکلی بھی چیز آگے دلنے کو لو پوششو آمین اللہ مشاہدہ